بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، رب دا لکھ لکھ شکر اے جیہڑا ساڈا سب دیاں عزتاں دا راکھا اے۔ اج میں اپنے اس پنجاب وچوں مخاطب ہاں جس دھرتی اتے میرا جنم ہویا، جیہنے مینوں پالیا پوسیا، لاڈ لڈائے تے رب دی مہر نال اوہ عزتاں تے محبتاں عطا کیتیاں جیہڑیاں دنیا وچ مقدراں والیاں نوں لبھدیاں نیں۔ تسی جاندے ہو کہ پچھلے کجھ دیہاڑے گوریاں دیس گزارے تریجے پنجاب وچ اوہناں متر پیاریاں نال سانجھا رہیاں جیہڑے آپ تاں ست سمندر پار ٹر گئے، پر اپنا دل تے روح ایتھے چھڈ گئے۔ میں، ڈاکٹر اظہر چوہدری تے زاہد حسن انٹرنیشنل پنجابی سانجھ کانفرنس سلسلے وچ جدوں ایتھوں روانہ ہو رہے ساں تے 100 طرح دے خدشات سن کہ خورے اس واری اسی پچھلے سال وانگوں اپنا فرض نبھا سکیے یا بین الاقوامی حالاتاں پاروں اوکڑاں اینیاں زیادہ ہو جان کہ اسی جو سوچیا ہے یا فیر جس دا دعویٰ کر رہے ہاں، اوہ ممکن نہ ہو سکے۔ سیانے آکھدے نیں کہ جیکر تہاڈا اپنے رب دی ذات تے یقین کامل ہے تے فیر اوہ ہر طرح دی مشکل آسان بنا دیندا ہے۔ ساڈے متر پیاریاں نے بڑیاں متاں دتیاں تے اپنے تائیں بہت سمجھایا کہ ایران امریکہ جنگ پاروں جیہڑے حالات دنیا دے ہن، ایہناں وچ کانفرنس دا آہر کرنا کوئی سوکھا کم نہیں۔ تیل دیاں قیمتاں توں لے کے کاروباری معاملات تیکر تے فیر تگڑے ملکاں دیاں متاثر ہوندیاں معیشتاں ساڈے لئی بہت سارے سوالات کھڑے کر رہیاں سن۔ میری ٹیم دے اپنے کئی لوک اجیہے سن جنہاں سمجھاؤن دی بڑی کوشش کیتی کہ کانفرنس نوں کجھ دن ہور لیٹ کر لئیے۔ بالکل اوہی حالات سن جیویں بلھے شاہ لکھیا کہ بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں۔ سمجھاون والیاں ٹل لا لیا، پر عشق ہوری کتھے کسے دی سندے نیں۔ اسی عشق دے پاندھی تے بلھے شاہ دے منن والے، جو سانوں دل دا شاہ آکھے، اوسے راہ پے جان والے کملے تے جھلے۔ اسی کی جانیے عقلاں والیاں دیاں متاں تے دنیاداری دے راز و نیاز۔ میں ہر مت یا مشورے اتے اوس دیوانگی نوں ترجیح دیندا رہیا جیہڑی بلھے شاہ دے عشق وانگر نہ تے دنیاداری نوں مندی اے تے نہ ہی شاہ حسین دے مست الست فقیراں وانگر عشق اتے عقل نوں ترجیح دیندی اے۔ بیلیو، سچی گل تے ہوئی اے کہ جس دل وچ عشق دا پانبڑ بلدا ہووے، اوتھے دنیاداری دا مکھن سلامت نہیں رہندا۔ اس عشق نے مینوں حوصلہ دتا، ہمت تے ایہہ تحریک دتی کہ بیلیا، رب دے بھروسے اتے ٹر پے۔ پینڈا اوکھا یا سوکھا، ایہدی پرواہ چھڈ کے اپنیاں آزمائشاں رب دے سپرد کر چھڈ۔ اوہ آپے آسانیاں فرمائے گا تے تلکن راہواں وی سوکھیاں ہو جان گیاں۔ میں ایہہ گلاں اس ویلے سوچ رہیا ساں جدوں انٹرنیشنل پروازاں منسوخ ہو رہیاں سن تے ہر لمحے ایہہ لگ رہیا سی جیویں جنگ دی اگ ساڈے ویہڑے تیکر وی اپڑ سکدی ہے۔ بہرحال، جدوں تہاڈا ایمان مضبوط ہووے، رب دی ذات تے کامل یقین ہووے، تے فیر تسی چڑھدے دریاواں دی چھلاں دی پرواہ وی نہیں کردے۔ تسی چھال مار دیندے ہو تے پار تہانوں رب سچا آپ لا دیندا ہے۔ میں وی چھال مار چھڈی تے حالاتاں دے شوہ وچ جنے گھمن گھیر آئے، رب سوہنے نے آپے دور کر چھڈے۔ اخیر میں، ڈاکٹر اظہر چوہدری تے متر پیارا زاہد حسن مانچسٹر اپڑے تے یقین آ گیا کہ رب سچا ساڈے رستے آپ آسان کر رہیا ہے۔ اوتھے سانوں جی آیاں نوں آکھن لئی صابر رضا، بیرسٹر عمیر منظور، منصور آفاق تے بھین رضیہ چوہدری موجود سن۔ ریاض جتالا جی تھوڑا جیہا لیٹ اپڑے، پر اپڑ گیا۔ میں اپنے اس بھرا دی طبیعت توں چنگی طرح واقف ہاں کہ اوہ گھروں ویلے توں پہلاں وی نکلے تے اکثر لیٹ ہو جاندا ہے۔ متر پیاریو، مانچسٹر اپڑے تے یقین سی کہ جیکر اسی ایتھوں تیکر دا سفر رب دی ذات اتے ایمان دے نال مکمل کیتا ہے تے اگاں وی ساڈے لئی مشکلاں نہیں آؤن گیاں۔ سانوں ایہہ یقین سی کہ دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس پہلے دی نسبت وڈا امتحان ضرور ہے، پر اسی ایہدے وچ ضرور سرخرو ہوواں گے۔ ہال ساڈے جان توں پہلاں ہی بک سی، لنگر پانی دا نظام وی ہو چکیا سی تے اسی بس ایہہ طے کرنا سی کہ جیہڑے سجن پیارے کسے وجہ توں نہیں آ سکے، اوہناں دی تھاویں اوہناں دی پدھر تے گل بات کرن والے سوجھوان تے سیشن طے کرنے سن۔ جیویں کہ پہلاں عرض کیتی ہے کہ بین الاقوامی حالاتاں نے ساڈی کانفرنس نوں بری طرح متاثر کیتا۔ بیشتر سجناں دے ویزے نہ لگ سکے، جیہدی سب توں وڈی وجہ وگڑے ہوئے حالات سن۔ ایہدے باوجود اسی ایہہ چیلنج قبول کیتا کہ جو مرضی ہو جائے، دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس دی نہ تے تاریخ بدلے گی تے نہ ہی ایہدی شان یا معیار اتے کوئی فرق آوے گا۔ 1 مئی توں لے کے 3 مئی تیکر اس کانفرنس نے تریجے پنجاب دی مکمل توجہ حاصل کیتی۔ ہر اوہ بندہ جیہدی پنجابی بولی نال یا رہتل نال جڑت سی، اوہنے نہ صرف ساڈے نال رابطہ کیتا بلکہ اپنی حد تیکر اس کانفرنس حصہ پایا۔ ناروے، کینیڈا، چڑھدے پنجاب، امریکہ، بیروت، فرانس تے کئی ملکاں توں ساڈے پروہنے اپڑے۔ اوہناں گل بات وچ وی حصہ لیا تے سب توں وڈی جیہڑی ساڈی یا اس کانفرنس دی کامیابی اے، اوہ پنجابی ایکتا، محبت تے بھائی چارے دا سنیہا سی۔ دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس دے پلیٹ فارم توں اسیں دنیا بھر وچ وسدے امن پسنداں نوں دعوت دتی کہ تسیں ساڈے سٹیج اتے ساڈا رل کے بھائی چارے دے حق وچ تحریک چلاؤ۔ اسیں پنجابی محبتاں دے پرچارک ہاں۔ اسیں بابے فرید تے بابے گرو نانک دے منن والے ہاں۔ اسیں مذہبی ہون دے باوجود انسانیت دے قائل ہاں، کیوں جو ساڈے مذہباں نے سانوں پہلی سکھیا ایہو دتی ہے کہ انسانیت نال پیار کرو، رب دے بندیاں دا خیال کرو، بھائی چارے تے امن دی گل کر کے دنیا نوں انج بنا دیو جیویں رب دے حکماں مطابق اوہدے پیدا کیتے ہوئے سب بندے برابر نیں۔ ایہو ساڈی دھرتی دے صوفیا دا پیغام سی تے ایہو دوجی پنجابی سانجھ کانفرنس دا مدعا وی۔ اس بارے میں تہاڈے نال وچار سانجھے کراں گا تے ایہہ وی دساں گا کہ کیہڑے ملکوں آئے کس متر پیارے نے امن تے پنجابی تحریک لئی کنا کم کیتا۔ اسیں بھائی چارے دی اس تحریک نوں کیویں اگانہہ لے کے ٹرنا اے تے کیویں اسیں اس پیغام نوں دنیا تیکر اپڑانا اے، جیہڑا ساڈی اس کانفرنس the agenda وی سی تے ساڈے صوفیا دی حیاتی دا مقصد وی۔ متر پیاریو، اج دی گل وچ ویر صابر رضا، مان جوگ منصور آفاق، برخوردار بیرسٹر عمیر منظور، بھین رضیہ چوہدری دا بہت شکریہ، جنہاں نے اس ناممکن نوں ممکن بنایا۔ ایہناں دے نال نال ڈاکٹر اظہر محمود چوہدری، عبدالقدوس کیفی تے زاہد حسن ہوری جیہڑے میرے نال گئے، جنہاں میرے موڈھے نال موڈھا لا کے اس فرض نوں نبھاؤن وچ کردار ادا کیتا، اوہناں دا وی ڈھیر شکریہ۔ ایہناں توں علاوہ دوجی پنجابی عالمی سانجھ کانفرنس لئی تخلیقی کم کرن والے فرہاد اقبال تے ندیم رضا دا وی شکریہ، جیہڑے یو کے تے نہ اپڑ سکے، پر اوہناں لہندے پنجاب وچ رہندیاں ہویاں اس کانفرنس دا جو منہ مہاندرا ترتیب دتا، اوہ کئی دناں دی محنت دا نتیجہ سی۔ میں ایہناں دوواں دا قائل وی ہاں تے ہر تھاں آکھدا ہاں کہ میرے متر پیارے تے نکے ویر ساڈا دماغ نیں۔ بلال مدثر بٹ نوں میں ہمیشہ ہر ذمہ داری دتی تے اوہنے پوری ہمت نال نبھائی۔ میں سمجھدا ہاں کہ اوہ میری تے پنجابی یونین دی اصل طاقت اے، جیہڑی ہمیشہ بیک گراؤنڈ وچ کم کردی اے۔ ایہہ میری خوش نصیبی اے کہ اوہ میرے پیراں اتے پیر رکھ کے اپنی حیاتی نوں پنجابی تحریک دے ناویں لا کے اپنے دن رات نوں اس دھرتی دی سیوا لئی وقف کر چکیا اے۔ حافظ ممتاز ملک مینوں بڑا ہی پیارا اے۔ علی بابر بٹ نے وی بڑی محنت کیتی۔ اوہنے ویزے اپلائی کرن توں لے کے فیڈ بیک لین تک دن رات اک کیتی رکھیا۔ علی قیصر تے اوہدی سوشل میڈیا ٹیم وی سراہن جوگ اے۔ میرے سجن شوکت علی دے پتر عمران شوکت دا وی ساتھ رہیا۔ مینوں عمران دی کمی سب توں ودھ محسوس ہوئی۔ اوہ مانچسٹر ہوندا تے سواد ہی آ جانا سی۔ ایہدے نال نال کئی اجیہے دوست نیں جنہاں دا شکریہ ایتھے ادا نہیں کرنا۔ اوہناں لئی اچیچی گل بات وی ہووے گی تے میں تسلی نال دساں گا کہ اوہناں دا کردار کنا اہم رہیا۔ ایہہ سب دوست میرے نال سن تے کانفرنس ممکن ہوئی۔ جیکر میں کلا ہوندا یا فیر ٹیم مکمل نہ ہوندی، فیر شاید ایہہ سفر کدی وی منزل تیکر نہ اپڑدا۔ دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس دی کامیابی اتے ہر اس پنجابی نوں مبارکباد جیہڑا اپنی بولی تے رہتل نال سچا عشق کردا اے، جیہدیاں ساہواں وچ پنجاب وسدا اے، جیہڑا اپنی بولی نوں اپنی دھڑکن وچ سندا اے تے جیہڑا اپنی پگ دے شملے نوں اپنی مٹی دی شان مندا اے۔ تہانوں سب نوں ڈھیر مبارکاں۔ انشاءاللہ ایہہ سلسلہ جاری رہوے گا، گل بات وی ہووے گی تے وچار وٹاندرا وی۔ اج لئی اینا ہی، مینوں اجازت دیو۔ کل ہور گلاں کراں گے۔ اپنے کمنٹس راہیں ساڈی رہنمائی کردے رہنا، تاں جے اسیں دیس پنجاب دی خدمت اوسے طرح کر سکیے جیویں تہاڈی خواہش تے تمنا ہووے۔ ہن اجازت دیو، کل ملاں گے۔ رب راکھا۔